ایہہ شوکت، میں نا جیہڑی اک نظم سناؤن لگا، طوطا مینا۔ اچھا جی۔ ایہدے وچ اک علامتی جیہی گل اے وی جیہڑے نا طوطا جیہڑا نا، اوہنوں نا، طوطے نوں نا مینا جیہڑی صلاح دیندی اے، ایس زندگی وچ رہن واسطے نا، اوہ وڈے دا جیہڑا دلہ بننا پیندا تے چھوٹے دے سر تے کھلا رکھنا پیندا۔ ایہہ ایسے طرح سیاست دا ہر، تے جیہڑا انج نہیں کردا، اوہ فیر اوہ جیہڑا شہباز گل طرح پھسیا پیا ہوندا ای۔ اوہ جا کے اوہ کر کے اوہنوں پھسیا پیا اج کر کے۔ تے ایہہ جیہڑے نے زندہ رہن واسطے نا، اوہ جیہڑی مینا نا، اوہ طوطے نوں آہندی اے، وی اوہ جیہڑا ہے مشورہ دے رہی اے۔ علامتاں راہیں گل دسی۔ صحیح ہو گیا۔ طوطا مینا ایہہ نظم دا عنوان اے۔ طوطے نوں ایہہ آکھے مینا، طوطے نوں ایہہ آکھے مینا، سکھ لے ہن کجھ اٹھنا بہنا۔ بہنا۔ طوطے نوں ایہہ آکھے مینا، سکھ لے۔ اچھا، ہن شہباز گل نالوں نا، اوہ کوئی سخت گلاں وی لوکی کر جاندے نیں، اوہ بھج جاندے نیں۔ بہت کئی کیتیاں لوکاں۔ اوہ جیہڑا اوہنوں کملا جیہڑا اوہدے طرح اوہنوں نہیں سُر لگی، طوطے طرح اوہ جیہدا میاں مٹھو آکھ بیٹھا سی تے اوہ پھس گئی، اوہ پھس گئی۔ میں میاں مٹھو چوری کھانی آ۔ اوہ کسے ہور طریقے نال وی تے آکھیا جا سکدا سی۔ ہاں جی۔ طوطے نوں ایہہ آکھے مینا، سکھ لے ہن کجھ اٹھنا بہنا، جے توں ایتھے زندہ رہنا، من لے انور دا ایہہ کہنا، ماڑے نوں ساہ لین نہیں دینا، تگڑے اگے ساہ نہیں لینا۔ ساہ نہیں لینا۔ ماڑے نوں ساہ لین نہیں دینا۔ طوطے نوں ایہہ آکھے مینا، سکھ لے ہن کجھ اٹھنا بہنا، جے توں ایتھے زندہ رہنا، من لے انور دا ایہہ کہنا، ماڑے نوں ساہ لین نہیں دینا، تگڑے اگے ساہ نہیں لینا۔ طوطے نوں ایہہ آکھے مینا، سکھ لے ہن کجھ اٹھنا بہنا۔